بسم اللہ الرحمن الرحیم۔ وضو کر کے آجا جلد مصلی تے، وضو کر کے آجا جلد مصلی تے، کر بھروسہ اکو رب کلے تے، ہے اے ہو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ جو کوئی بندہ رب اگے آن کھلوندا اے، جو کوئی بندہ رب اگے آن کھلوندا اے، سر سجدے دے وچ رکھ کے رب اگے روندا اے، قدر کردا اے رب وی اس دی عرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ اے ہو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ چھم چھم رو کے سونے رب نو، چھم چھم رو کے سونے رب نو منا لے تو، او دین تے دنیا سب خزانے پالے تو، ہو جا پابند نماز، ہو جا پابند نماز نفلی فرضی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ اے ہو طریقہ پاک محمد عربی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ اس دے نال پیار سچا جو پوندے نے، اس رب دے نال پیار سچا جو پوندے نے، کدی بھی نہیں او سو کے رات لنگوندے نے، کردے نہیں بہانا گرمی سردی دا، اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا۔ او جب بند نماز نفلی فرضی دا، اے ہو طریقہ پاک محمد عربی دا۔